یار جڑے انج دے محبت رکھن والے ہون اہل بیت نال تے بیان اللہ دے قرآن کیتا ہوئے اور صدقے جاواں اہل بیت دا وسیلہ بارگاہ بلالی دے اندر سیدنا عمر بن خطاب لے آندا ہے کس انداز نال مشہور واقعہ ہے لکھاں واری بھی پڑھیے شان عمر دی آنکھو سبحان ٹھر کے آنکھو یار پریشانی کا دی بنی کھلی سبحان اللہ حضرت بلال پاک نا عمر بن خطاب دا دور حکومت حضرت بلال کو رہا نہیں گیا مدینہ چھڑے ہے ملک شام چلے گئے توجہ ہے دور حکومت عمر دے اللہ پھر لے آوے اللہ پھر لے آوے ایسا حاکم نہیں ویکھے قسم خدا دی اللہ دا گھر ہے ایسا حاکم نہیں ویکھے ہاں جی یہ کوئی حاکم نہیں یہ بدماش نے ظالم نے ایسا حاکم ویکھے ہی نہیں جی حاکم تکنا ہے عمر بن خطاب سیدنا صدیق اکبر عثمان غنی مولا علی امام حسن پاک سیدنا امیر معاویہ پاک سیدنا عمر بن عبدالعزیز انہاں دی ایک گل سنا دے میں عمر بن خطاب ہائے آپ نا جس صوبے دے اندر گورنر بنانا تے ہر 5 6 7 مہینہ بعد نا مسجد جا کے اسے صوبے دی عوام نو سڈنا گورنر نو سدنا تے فرمانا کوئی شکایت ہے میرے اس گورنر دی تے دسو ایک گورنر آپ بنایا ہے جس دا نام عامر بن سعید گورنر بن گیا اس صوبے دے جڑا وزیر خزانہ ساڈے خزانہ نہیں او وزیر خزانہ ہاں جی یہ تلام لوٹا نے مانج کے لے جاندن جیڑا باندھا خزانہ کئی لے کے ٹر گئے اے بھی جان والا جی اور قرضائی نس ہے رانا اینا بھی کو نہیں آپ 72 سال تو مار کھا رہے ہیں جنہ خون قربانیاں دیتیاں 20 لاکھ مسلمان برے صغیر شہید ہویا ہے باپ اپنے ہاتھ نال بیٹی دا گلا کٹے ہے کہ میں شہید ہو جانا ہے میری بیٹی نو ہندو ہاتھ نہ لائے میری عزت خراب نہ کرے بھائی سگی بہن دے گلے تے چھڑا رکھ کے کٹ دیتا ہے میں شہید ہو جانا میری بہن دی عزت نہ ہندو لٹے 60,000 یا 68,000 غالباً یا 70,000 مسلمانوں دیا کڑیاں انہاں سکھاں پھاڑ لیاں ہندوواں اور اپنے گھر چ رکھ کے تے انہاں دے وچوں اپنے بچے پیدا کیتے مسلمانوں دی عزت ہے چوں یہ صلہ دیتا ہے 72 سال تو انہاں واسطے انہاں دیتا بھئی اتھے جناب انگریز دا نظام چل سی جمہوریت چل سی ساڈی او شہید جمہوریت واسطے ہوئے ہیں اور جمہوریت واسطے دے بے نظیر شہید ہوئیے او اللہ دے قرآن واسطے ہوئے سن پاکستان کا مطلب کیا لا الہ الا اللہ اس واسطے انہاں جانا دیتی سن غدارہ غداری کی تے جڑے انگریز دے بوٹ چاہ کے تے تلو دا تلوہ چٹ دے ان زبان نال انہاں غدارہ غداری کی تھی نظام انگریز دا چلا کے ملک برباد کر کے رکھ دیتے بیٹھے ہون کو سوکھ ہے ہی حاکم دی سن جی دی میں پیا گل کرنا دو قوماں نے سروے زمین تے ایک مسلم ایک کافر کافر دا قانونی نظام اپنا ہے اسلام دا قانونی نظام اپنا ہے کافر دا اپنا بنایا ہے مسلمان دا نظام اللہ دا بنایا ہے نظام اللہ دا بنایا قسم خدا دی انگریز دا قانون ٹوٹ سکتا ہے جیڑا وڈا انگریز جج بہ کے قانون بناوے ٹوٹ سکتا ہے پیسے نال لیکن جیڑا قانون اللہ بنایا ہے روئے زمین دا سونا ایک پلڑ چ رکھ دے محمد دے قرآن دا چھوٹے تو چھوٹا قانون نہیں ٹوٹ سکتا قیامت تک نہیں ٹوٹ سکتا تاں تے نہیں نا ہن اے کوئی افغانستان انہاں نوں پچدا پیا امریکیاں تے یورپیاں نوں پچدا پیا وہ آندے اسلام دا نظام قائم نہ ہوئے مسیتہ مولوی بناون مدرسے بھی بناون تے جناب ولیاں دی درباراں تے آون جاون عبادات کرن امریکہ چاہ کے نمازاں پڑھن میں خود مسجد بنا دے سن نظام دی گل نہ کرن ہن جی آکھا نا انہاں افغانیاں انہاں آکھا جیڑی اینکر او سی نا انگریزاں دی یہودن ساڈے ملک چ او اینکری کرن سوالات تے جوابات او بھی ٹوپی والے برقے چ اسی جی ہاں انہاں کا جیڑا ماسک پیسی سدھی گولی کوئی کرونا نہیں پاکستانی تنائی کلے نہیں ٹیکے میرا بیلی ودا اس 200 روپیہ دیتا تے 12 روپائی بائی پاس انہاں لکھ دیتا انہوں لگ چکے لگے کوئی نہیں 200 انہاں لگ چکے تیرا نظام ہے پاکستان
سیدنا عمر بن خطاب گورنر بنایا، عامر بن سعید گورنر تھی، وزیر خزانہ اطلاع کی تھی عمر بن خطاب نو حضور مالک غنیمت بڑا ہاتھ آئے، پیسہ بڑا آئے ہے، حضور کی کری عمر بن خطاب فرمایا غریبہ دے اندر بڑھ دیو، غریبہ دی لسٹ بناو تقسیم کرو، غریبہ دے نام میرے وال بھیج چھڑو، وزیر خزانہ غریبہ دی لسٹ تیار کی تھی، عامر بن سعید جیڑا گورنر سی او بھی حاضر ہوئے، عرض کرتا ہے میرا بھی نام لکھ، میں بھی غریب ہوں، نام لکھیا چوتھے نمبر تے سعید بن عامر، عمر دی بارگاہ کے اندر پہنچے، عمر پوچھے بھی غریب ہے، حضور غریب ہے، خزانہ تقسیم ہو گیا، توجہ فرماوی، مال غنیمت تقسیم ہو گیا، 5-6 مہینہ دے بعد عمر بن خطاب مسجد شریف کے اندر تشریف لے آئے، اس صوبے کے اندر عوام نو بلایا، گورنر نو بلایا، فرمایا میرے گورنر کے متعلق کسی شکایت ہے تو بیان کرو، مجمع کھڑا ہویا، عرض کرتے حضور سانو 4 شکایات نے اس گورنر دے نال، عمر بن خطاب فرمایا بیان کرو، بندے کھائن لگے حضور پہلی شکایت ہے جدو نواں گورنر بنیا سی، صبح دی نماز پڑھ کے بہ جانا، فیصلے کرنے، جھیڑے جھگڑے ساڑھے نمٹا دینے، جناب اے حکم اللہ دا چلانا، 3 مہینے ہو گئے، گھر جاندہ ہے، اشراق پڑھتا ہے، چاشت پڑھتا ہے، 8-9 بجے کھلوندا ہے، ہن سانو پہلی شکایت ہے حضور، ہونے لیٹ آمدہ 3 مہینہ تو پہلی شکایت ہے، فرمایا دوئی اونا کا دور دوئیے کہ ہفتے دے ویچ 1 دن پورا 1 منٹ آستے کو نہیں آمدہ، فرمایا تیسری اونا عرض کیتی حضور تیسری ہے بھئی رات نو تے بالکل آمدہ ہی نہیں، چوتھی حضور کدے کدے روندہ ہے تے انج روندہ ہے بے ہوش ہو جاندہ ہے، بڑی دیر تک انہوں ہوش ہی نہیں رہی دی۔ عمر بن خطاب نے فرمایا، عامر بن سعید نے فرمایا کھڑے ہو جاؤ، جواب دیو۔ آپ نے عرض کی تھی حضور اے اللہ تے میرے درمیان ایک راز سی، میں کھولنا تے نہیں سا چاہندہ پر آپ حاکم ہو، آپ دا حکم کھولنا پینا حضور، اے پوشیدہ معاملہ تے میں ان حضور عرض کرنا جڑا پہلی شکایت ہے نا کہ میں 8-9 بجے کھلونا، صبح دی نماز پڑھ کے گھر جانا، حضور معاملہ ہے میری گھر والی میری خدمت کیتی ہے 30 سال، بڑی نیک بندی ہے، شرم و حیا لی ہے، تابعدار ہے، خدمت گزار ہے حضور، اس میری بڑی خدمت کیتی ہے، لیکن لجپال 3 مہینہ تو لتاں تو معذور ہوئی ہے، چلن دے قابل نہیں رہی حضور، بڑی بیمار ہے اور وہ 4 پائی تے اٹھ نہیں سکتی، تے حضور میں سویرے دی نماز پڑھ کے گھر جا کے نہ میں بوکھر پھیرنا۔ ہاں جی تو انگریزی باندر ویکھے نا، حضور میں بوکھر پھیرنا جھاڑو، پھر میں اٹا ملنا، گورنر دی گل ہے، حضور میں روٹیاں بنانا، سالن تیار کرنا، پھر میں برتنہ چپا کے اپنی گھر والے نو کھوانا، پھر نماز دا وقت ہو جاندہ اشراق چاشت، حضور میں پڑھ کے آؤنا، پہلا میرا مسئلہ مجبوری میری یہ کہ میں گھر والے دی جڑے کام اون دے ذمے او مجبور معذور ہے، بیمار ہے حضور، اون دی جگہ تے میں خود کام کرنا، عمر دی اکھاں چ آنسو جاری ہو۔ آپ نے فرمایا دوسرا سارا دن نہیں ہوندے ہفتے حضور جوڑا میرا ایک ہے، جی ایک حضور 7 دن میں استعمال کرنا، میلا ہو جاندہ لجپال، میں انہوں پھر دھونا، میرا ہور جوڑا کپڑا دا نہیں، سردی بڑی حضور، میں جدو دھونا تے شام تک سکتے ہیں وقت لگ جاندہ ہے، میں اپنی گھر والی دے کپڑے پا کے بانا نماز پڑھنا، سارا دن خشک ہوندیاں لگ جاندہ حضور، تے پھر جدو خشک ہوندہ ہے شام نو میں پا کے تے پھر انہاں کول میں حاضر ہو جانا حضور جوڑا میرا ایک ہے۔ ساڑھاں دے تے کتے کیمہ کھاندن تے رات روی رلے سمدن تے باندن پراڈو اچھ کتے، میں اللہ دے رسول دے ممبر تے بیٹھا خانہ خدا ہے، مسلمانہ دیاں کڑیاں جڑیاں با حیا شرافت دار گھرانے سن، غربت دی وجہ نال آج اپنا جسم ویچ رہی،
کوئی ایتھے بیان دین دیا کھلیاں کہ میرا سر دا سائیں ٹر گیا میں 11 مہینے کٹن لیکن غربت ہے میں باہر جانی ہاں لوگ تانا مار دیں یہ مسلمان میرے ال گھور گھور کے ویکھ دین میری بچیاں نو گھور مسلماناں دی گل پیا کرنا یار انج دا مسلمان ہے کہ مسلمان دی بیٹی لنگ نہیں سکتی بازار وچوں اے مسلمان ہے ساڈی مسلمانیت تھیپڑی کھلی پتہ نہیں اسا اللہ دی بارگاہ پیش کیویں ہونا رو رہی ہیں بیچاریاں ڈھائی مار کے درد انہاں دا دل دا رونا ہے کہ سانو جسم ویچن تے مجبور کیتا گیا اسی کی کری مسلماناں تو منگنے وہ دیندے نہیں غریب ہاں ساڈا پیسہ لگدا پیا جناب میلیاں تے ساڈا پیسہ لگدا پیا خسراں تے ساڈا پیسہ 2 نمبر نعت خاں تے جا رہی ہے 2 نمبر 80,000 ملا فیس لے رہی ہے میلاد دی لاکھ لے رہی ہے نعت خاں 8 لاکھ میلاد تے لگ رہی ہے عرب لا پر جڑے مستحق نے بیچارہ انہاں نو بھی تے دے نہ تو 80,000 دا ملا نہ سڑ تو 10 والا سڑ لے 70 بچا تے بیوہ نو دے تو لاکھ والا نعت خان نہ سڑ ضرور سڑ تو 5,000 والا سڑ لے یار جڑا باقی 95,000 بچا کے غریب نو دے یتیم نو دے خسرے شادی تے سڑ کے تے لاکھ ویل سڑ رہے ہیں نہ سڑ خسرا نبی دی شریعت نال مطابق شادی کر اور لاکھ روپیہ خسرے نو کنجری نو دین دی بجائے یتیم نو دے ساڈا پیسہ ہی تے نہیں جاندا مستحق تک ساڈا جا رہی ہے شراب دے اندر 3 لاکھ دا کتا خرید تے پراڈو وچ اتیا ساڈی مسلمانی کبوتر نو ٹیکا لاونا نشے دا بھئی 2 دن تھلے نہ آوے میلے تے خسرا نچدا کھلا تھک کے جا ڈٹھا پیچھا تمبوے چ اونوں چک تے اغوا کیتا گڈی وچ پا کے لے گئے میلے چ حال مچی کھلیا کہ خسرا اغوا ہو گیا نبی دی امت کر قبرستان پہنچی جڑی مسلمان دی عورت جڑی دفن کیتی اونوں کڈ کے زنا سکا باپ بیٹی نال زنا اور کیوں کی تو قیامت دا انتظار کرے گا سکا بھائی بہن نال زنا کر رہے حالی اے ظالم ریاست مدینہ آخ دیں ماں کا وظالمہ او بد کردار ریاست مدینہ ایسا نہیں ہوتی سنو ریاست مدینہ دے جناب نعرے والا مارن والا سن ظالم پہلے اپنا چہرہ ریاست مدینہ دے مطابق بنا سر تے پگ چہرے تے رسول دی سنت 5 وقت نماز رات دا تہجد غرباء دا خیال یتیماں دا کھانا بیوہ دی خدمت ریاست مدینہ 3 سال دے بچے نال زنا دے بعد قتل 4 سال دی بچی نال زنا دے بعد قتل ہاتھ چوک لیا مسلمانہ ٹر گئے جنہاں نے مسلمانوں نے ویکھ دیا 90 لاکھ لا الہ پڑھ دے سان سانو ویکھ کے کافر اپنے کفر تے مضبوط ہو رہے ہیں کہ مسلمان نے آسا شراب پیوی اے پیوی ناسا سود کھاوی اے کھاوی ناسا دھیاں نال زنا کریے اے کریں آسا ماں نال زنا کریے اے کریں آسا جناب لوٹ گسوٹ ظلم کریے قتل و غارت اے کرن کوئی نمایاں کردار تے دس اپنا کہ میں کیتا انگریز نہیں کیتا خیر اے ریاست مدینہ دی گل پہ کرنا عمر بن خطاب فرمایا دوسرا ادور جوڑا ہک کے جوڑا ہک کے ادور شام ہو جاندی ہے خشک ہوندیاں فرمایا تیسرا رات نو نہیں ہونا ادور دن مخلوق دی خدمت ہے راتی میں اپنے رب دی بارگاہ پیش ہو جانا عبادت کرنا حضور ساری رات میں جاگ دیں گزران آپ فرمایا تے مڑ جڑا بے ہوش ہو جانا ہے عرض کردہ حضور میں 40 سال ہو گیا کلمہ پڑھیا میں اسلام میں داخل ہویا 40 سال ہو گیا حضور تے میں جدو اپنی 40 سال دیا گناہاں تے نگاہ مارنا نا تے پہاڑا جڑے میرے گناہ پھر اللہ دی بارگاہ پیشی دا جس لئے میں خوف ہوندا حضور مڑ میں ہوش نہیں راندی میں رونا بے ہوش ہو جانا میں پتہ نہیں ہوندا کنا وقت بے ہوش ہے عمر دے اکھیں چ آنسو جاری نے آپ عرض کر دینا حضور میں انہوں سزا دے سکتے ہو اے انہوں دے اعتراضاً میں جواب دیتا حضور میں سزا آپ دیو تے دیو عمر بن خطاب ہاتھ چکے اللہ میں انج دے گورنر اور بھی عطا فرمائے اور صبح جلبو اے بھائی یہ ریاست میں بلال حبشی ٹر گئے ملک شام واپس آ اتھو گل چھڈیا نا یا جا ستن ملک شام پہنچ دیاں تھکے سن سو گئے مدینے دے تاجدار زیارت کرائی فرمایا یا بلال ما حاضح الجفوہ بلال زیادتی کر رہے ہیں میرا مدینہ چھوڑ رہے ہیں انہی گل کی تھی بلال تڑف کے اٹھ بیٹھ جتی نہیں پائی جی میں ایسا نو میں واپس سیدنا بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ جدو رسول اللہ دے مدینے واپس ہے محبوب خدا دے دربار دی حاضری دیتی تے عاشقہ والی حاضری
عاشق والی اہل سنت والی یمرغ وجہہ سیدنا بلال حبشی محبوب خدا دی قبر انور نو جفی مار لئی آج ہاتھ ملان دے دے جالیاں بڑا چھڑیاں اگے جناب رہا ڈک لیا وے ہاتھ نہ جاوے بلال حبشی یمرغ وجہہ اپنا رخسار مبارک چہرہ مبارک رسول اللہ دی قبر انور دے نالے میں گھسیٹ دے سن مس کر دے سن مسل دے سن مس کرنا نالے جفے پاونیاں رخسار مل دینے رسول اللہ دی قبر مبارک نال پیاسا جو سی رسول اللہ دا محبوب خدا دے صاحب نو خبر پہنچی رسول اللہ دا بانگا بلال آیا ہے جاؤک در جاؤک بارگاہ بلالی جدر حضور دے یار آگئے عرض کردن بلالا اولان سناؤ جڑی رسول اللہ دے عمدہ دیتا سے آپ نے فرمایا ویکھ دا سان دے پڑھ دا سان ہون میرے کلوازان نہیں پڑھی جانی ہونا ترلا لائے بلال کسے کدی منی نہیں انہاں سوچیا مشورہ کیتا عمر نو آکھنے ہیں عمر وڈا حاکم ہے بلال عمر دینے موڑے گا گئے عمر دے اندر گئے اے فاروق اعظم بلال نو فرماؤ اذان سناوے حضرت عمر بن خطاب آئے فرمایا بلال اذان سناؤ جڑی رسول اللہ دی عمدہ دیندہ سے حضرت بلال پاک نے ہاتھ بن لے آئے عمر تو وڈے تو حاکم ہے عام ہاتھ بننے حضور میں نو پریشان نہ کرو میرے کل اذان نہیں پڑھی جانی ترلا لایا عمر بلال منی نہیں آخر عمر سوچیا وے کوئی انجدہ بندہ لے آوا آخر رسول دا مدینہ کوئی لے آوا انجدہ جنو بلال موڑے ہی نہا سوچ دیا عمر بن خطاب علی دے دروازے دے آئے ہے دروازہ علی دا احمد عمر بن خطاب تھی بولتے سے یار سبحان تو دشمن دے بوئے تے نہیں جاننا ہے عمر آیا کھلا ہے دروازہ کھٹ کھٹایا شاہ علی بار تشریف لے آئے عمر بن خطاب نو عرض کر دن ویر عمر خیر حضور شہزادیاں نو تے بھیجو مولا علی گئے سماریا باہر لے آندہ انس بن مالک حضور دے صحابی فرمان دن بڑھڑے سے آپ بھی تے ڈاڈے گھر دے غلام انہاں دے بارے میں پڑھیا ہے کہ حضور دے گھر اندر آن جان دے واسطے انہاں نو اجازت دی ضرورت ہی کوئی نہ اللہ دے نبی فرمایا ہویا انس بن مالک جدو دل کری تو محمد دے گھر آ جایا کر اور آپ فرماندن کئی بار میں خاتون جنت پاک میری ڈیوٹی لائیا بھائی انس آ حسین نو تنوا وہ قسم چوکے انس بن مالک فرماندن میں کئی بار سونے حسین نو میں غسل دیتا ہے ہائے ہائے فرماندن میں حسین پاک دے علاوہ پورا خاندان رسول اہل بیت ذوی القربہ اطرت اہل بیت ازواج پاک کلو ہم نبی دی اہل بیت چو سب نالو زیادہ مشابہ جڑا رسول اللہ دے میں تکیہ سونا حسین فرماندن میں اونا دے وال مبارک بھی تکی غسل جو زندہ سا میں اونا دے پیشانی بھی تکی میں بھویں بھی تکی میں آنکھ بھی تکی نک بھی تکا اونا دے میں جناب اونا دے ہونٹ مبارک بھی تکی رخسار بھی داڑھی بھی فرماندن اللہ دی قسم رسول نال مشابہ رسول نال مشابہ دونوں شہزادیاں نو لائے کے عمر جا رہے ہیں بارگاہ بلالی رستے چے فرماندن حسن بیٹے حسین تُساں بلال نو آکھنا چاچا بلال بانگ سنو ایس طریقے تُسی آکھنا بلال نو یہ رستے سکھا رہے ہیں جو تو گئے نا بار گئے بلالی دے اندر دونوں شہزادے تصویر محمد ہاں شبیہ محمد صلی اللہ علیہ وسلم حسن و حسین جو تو پہنچے تے جناب ننیا دوبانہ نال فرمایا چاچا بلال اذان تے سنا جری نانا محمد نے ہوندہ دیندہ سے بس اتنی گل کی تھی بلال کلہر موڑی نہیں گئی بلال جہاں دزیت ہو ہے نے جنہ دی خاطر خطبہ اللہ دے حبیب چھڑ دے دے سن جنہ دی خاطر اللہ دے حبیب سجدہ لمبا فرما دے دے سن میں سیاستہ دیا 4 کتابہ دا حوالہ پیش کر رہا ترمذی شریف ابن ماجہ شریف ابو داؤد شریف نسائی شریف اور مسند امام احمد بن حنبل تبرانی
طبرانی شریف کے اندر، بہقی شعب الایمان کے اندر حدیث مصطفیٰ صلی اللہ علیہ وسلم موجود ہے۔ حضور دے اصحاب فرماتے ہیں اسا عشاء دی نماز اللہ دے حبیب دے مگر پڑھنے پہ مسجد نبوی شریف ہے، اللہ دے نبی نماز پڑھا رہے، اصحاب پڑھ رہے، اللہ دے نبی سجدہ فرمایا، اتنی طوالت دیتی سجدے نو، اتنا لمبا سجدہ فرمایا۔ صحابہ فرماتے ہیں ہر صحابی دا ذہن، ہر صحابی دے دماغ دے اندر ایک گل کھٹک گئی کہ اللہ نہ کرے کوئی اللہ دا امر حکم اللہ دے نبی تے ہو گیا ہے کہ اللہ دے نبی دا وصال مبارک ہو گیا ہے، یا اللہ دے نبی تے وحی مبارک دا نزول ہو رہا ہے، جڑا اتنا لمبا سجدہ تکبیر نہیں فرماندے، سر نہیں اٹھاندے، ہر صحابی پریشان۔ حالت نماز کش مکش چل رہی ہے، کئی صحابہ دے ذہن چ وصال ہو گیا، کئی صحابہ دے ذہن چ بھائی وحی مبارک اتر رہی ہے۔ ایک صحابی فرماندے میرے ذہن چ خیال گیا ہے بھائی اللہ دے نبی ہو سکتا ہے تکبیر فرما کے سجدیوں سر چک لیا ہوئے، میں آواز نہ سنی ہوئے تے میں پیا رہا، یہ تے گل نہیں بنتی۔ وہ صحابی فرماندے میں مڑ سر چایا ہے، ہائے ہائے ہائے، فرماندے میں سر چایا ہے، چاہ کے نہ اپنی آنکھ دا آخری کنارہ آخری بھوا کے نہ میں رسول اللہ دے مسلح وال ویکھا ہے، اللہ دے حبیب سجدے چن، سونا حسین پشت مبارک۔ میں سمجھ گیا سجدہ لمحہ کرن دی وجہ ہے جو شہزادہ سوار حسین سوار ہے۔ خیر اللہ دے حبیب سر چایا، نماز پڑھائی، سلام پھیریا، حضور نے فرمایا حسین منی وانا من حسین، من احب حسینا فقد احبنی ومن احبنی فقد احب اللہ ومن احب اللہ فقد احب اللہ ادخلہ اللہ الجنہ ومن ابغض حسینا فقد ابغضنی ومن ابغضنی فقد ابغض اللہ ومن ابغض اللہ فقد ادخلہ اللہ النار۔ اللہ دے نبی فرمایا صحابہ حسین میرے چوں، میں حسین چوں، جس نے حسین نال محبت کیتی اس میرے نال محبت کیتی، جس میرے نال محبت کیتی اس اللہ نال محبت کیتی، جس اللہ نال محبت کیتی اللہ اس کو جنت داخل فرمائے گا، اور جس نے حسین نال بغض رکھا اس میرے نال بغض رکھا، جس میرے نال بغض رکھا ہے اس اللہ نال بغض رکھا ہے، جس اللہ نال بغض رکھا ہے اللہ اس نو جہنم داخل کرے گا۔ اور میں پڑھیا مستدرک للحاکم دے اندر، سنا دے میں بغض اہل بیت دی روایت، ہاں ایمان نال دس ہوئے جڑا بندہ اپنی عمر ضائع کر بیٹھے برباد۔ میں پڑھیے روایت تے میں پریشان ہو گیا، حیران بے شان بھی اے ہوئی بن دی اہل بیت دی، اور روایت کیے مستدرک للحاکم دی روایت ہے فلو ان رجلا صفن بین الرکن والمقام فصلی وصام ثم لقی اللہ وہو مبغض لأہل بیت محمد۔ مستدرک للحاکم ہے کہ ایک بندہ جتھے مقام ابراہیم ہے تے نال کعبہ شریف ہے جڑی درمیان علی جگہ نا، اس تے مسلح وچھا کے تے او عبادت پیا کردہ رب دی، نماز ہی پڑھ دے، روزہ ہی رکھ دے، جناب کھانا پانی انہوں اتھے مل دے، بڑا لمحہ عرصہ زندگی دا اس ایسے حالت وچ گزارا ہے۔ بین الرکن والمقام فصلی وصام، نماز ہی پڑھ دے اتھے، توجہ ہے، روزہ ہی رکھ دے اتھے، کدے جاندہ نہیں، کھانا پانی بھی ہوندہ اتھے، بڑا لمحہ وقت گزریا ہے، پر جدو مرے ہے ثم لقی اللہ، سدھا جہنم گیا ہے، سدھا جہنم گیا ہے۔ وجہ کی سی؟ وَهُوَ مُبْغِضٌ لِأَهْلِ بَيْتِ محمد، اس دے دل وچ اہل بیت دا بغض سی، دل وچ اہل بیت دا بغض سی۔ ایمان نال دسو ایڈی عبادت، سامنے کعبہ پیچھے مقام ابراہیم، درمیان والی جگہ تے مسلح ہے، نہ روزہ چھٹ رہا ہے نہ نماز چھٹ رہی ہے، ذکر فکر تسبیح و تحلیل ایڈا عبادت گزار ہے، لیکن دل دے اندر اہل بیت دی آل محمد دا بغض ہے۔ مستدرک للحاکم والا لکھا ہے سدھا جہنم گیا مرن تو بعد، دل بغض اہل بیت سی۔ ہاں جی، جدو حضرت بلال سنیا ہے نا
یہ تو وہ آئے کھلے نا ہیں جنہ دی خاطر اللہ دے حبیب دے سجدے لمبے ہو جاتے سن وہ حسن تے حسین بس پھر بلال حبشی کو موڑی نہیں گئی چڑھ گئے اس مقام تے جتے کھلو کے اذان پڑھتے سن اذان پڑھی اشہد ان محمد رسول اللہ تے اپڑے اذان پوری نہیں ہوئی عاشق جو تھی وٹ کھاتے زمین تے ڈگ گئے مگر حسن و حسین دی موڑی نہیں تے لیان والا حسن و حسین نو عمر بن خطاب سی بارگاہ بلالی دے اندر ہے توجہ ہے کہ نہیں ہاں جی ہن ایک روایت میں پیش کرنا عمر بن خطاب دی تے مولا علی دی جہدے چ شان عمر دی بیانو سی تے کرسی خود مولا علی ٹھیک ہے پڑھا ناراض تا نہیں بیٹھے ہو کہانیاں بھی نہیں قصے بھی نہیں روایات بھی نہیں اے صحیح سونیاں حدیثاں رسول اللہ دیاں ایک کتاب مبارک دا نام فضائل صحابہ محدث امام دارا قطنی جنہ دی سنن دارا قطنی حدیث دی کتاب مدارس اچ پڑھائی جاندی ہے دیوبندیاں دے بریلویاں دے اور یہ امام بخاری تے امام مسلم دے برابر دے اونا دے پائے دے محدث نے محدث امام دارا قطنی اونا دی فضائل الصحابہ جس دے اندر 81 حدیثاں اہل بیت دی شان دین تے وچ صحابہ دے شان دین اونا چوں ایک روایت میں جناب دے سامنے پیش کر دے رہا صدقے جاوا محدث دارا قطنی اپنی سند دے نال روایت کر دین ان ابی اسحاق السبیعی ان اہل نجران آتو علی علیہ السلام فقالوا ننشدك الله وشفاعتك لنا إلى رسولك صلى الله عليه وسلم إلا رجعتنا إلى أرضنا فإن عمر أجلانا منها فقال علي عليه السلام رضي الله عنه إن عمر كان رشيد الأمر ولا أرد قضاه عمر اے جناب واقعہ کی بڑھیا عمر بن خطاب جو مسلمانہ دا حاکم بڑھیا اہل نجران عیسائی سن تسلیس دے قائل سن تین خدا منن والے عمر جب بادشاہ بنے عمر بن خطاب فرمایا نکل جاؤ عرب دا جزیرہ چھڑ دیو نجران دا علاقہ خالی کر دیو میں تواڈا پلید وجود برداشت کرنا ہی نہیں عمر انہاں سارے نجرانیاں نو کٹ دیتا عمر بن خطاب دا دور ختم ہو گیا عثمان غنی دا دور آیا عثمان غنی بھی شہادت پا گئے ہن مولا علی مشکل کشا حاکم بنے نے امیر المومنین بڑے ملت اسلامیہ او اہل نجران جنہاں نے عمر بن خطاب کڈیا سی او وفد لائے کے بڑے ڈاڈے بندے مجمع بنا کے مولا علی دی بارگاہ دے اندر حاضر ہو گئے عرض کرتے ہیں علی ہائے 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 بولتا صحیح یار سبحان اللہ آئے علی آسا جناب دی بارگاہ دے اندر حاضر ہوئے ہیں ننشدک اللہ آسا تینو اللہ دی قسم دینے ہیں قسم علی تینو اللہ دی قسم ہے وَشَفَاعَتَكَ لَنَا إِلَىٰ رَسُولِكَ رسول اللہ دی سفارش دی قسم ہے علی تینو اللہ دی قسم ہے نبی دی سفارش دی قسم ہے اللہ رجعتنا إِلَىٰ أَرْضِنَا جتھوں سانو عمر کڈیا تو اتھائیں لوٹا چا اساڈی جام پالے تے وطن تے مڑ پکھوانو پیارا ہوندہ ہے تے آئے علی آساں تیرے کل وفد لے کے آئے کھلے ہیں سانو اتھائی ران آستے تو واپس لوٹن دے جگہ دے دے اللہ رجعتنا الى ارضنا اوہ زمین جڑی ساڑی آئی جام پالا ساڑی او وطن تے آئے علی ہون تے عمر بھی گیا تے عثمان آساں آئے کھلے ہیں آئے علی مہربانی کر اللہ دی قسم ہے رسول دی سفارش دی قسم ہے تے سانو اتھائی ران دے ہون اے اونا گل کیتی واپس اپنے علاقے چ ران دا انہاں عرض کیتی تے ابو شاہ علی اوراں کے فرمایا آکے تکیے کر دین میں کہا نامرادہ ہون تے دو میں اصحاب رسول دے روزے پاک جہالی علی تکیے کر دے پھیٹ لانت تے نامرادہ علی نو ایڈا تو کمزور سمجھی کھلیں تکیے کر دے ڈر دا میں کہا مرے تو جو ڈر پو کے مڑو نہ اپنے تے خیال کر رہا ہے آپ نے جواب دیتا انہاں نجران دے عیسائیاں نو فرمایا سنو قال علی رضی اللہ عنہ ان عمر کان رشید الامر ولا ارد قضاء ان عمر آپ نے فرمایا نجرانیوں سن لو عمر جڑا ہا او ہا بندہ ہدایت والا
جیڑا فیصلہ تواڈے بارے عمر کر گیا ہے میں علی عمر دے خلاف کدے بھی نہیں جا سکدا، جو فیصلہ عمر دا ہے وہ فیصلہ علی دا ہے، میں نہیں لوٹا سکدا تانوں واپس چلے جاؤ، میں عمر دے خلاف علی نہیں ہاں۔ امام شافعی دی روایت ہے قال قال علی لم اقل احل عقدۃ عقدها قضاہ عمر، مولا مشکل کشا علی فرمایا جیڑی گنڈ عمر پائیے علی نہیں کھولے گا، وہ پکی گنڈ جیڑی عمر دیتی علی نہیں۔ ہن امام زین العابدین دی ایک گل قرآن چ کر کے نا تے پھر ایک اور روایت سنا کے میں تقریر ختم کراں گا تے اے جناب جی اچھا توجہ ہے بھائی، امام زین العابدین بیمار کربلا آپ دی بارگاہ چ نا عراق وچوں ایک وفد آیا عراقیاں دا تے او سیدنا ابو بکر تے عمر بن خطاب دے بارے غلط گلاں کرن لگ پائے تے ابتدا جدوں انہاں شروع کیتی نا تے آپ نے انہاں دا مزاج پرکھ لیا بھئی یہ نامراد حضور دے اصحاب دا بغض رکھ دن دل وچ، او حالی شروع کرن والے سن، کچھ ابتدا کر رہے سن، امام زین العابدین نے انہوں نے ڈک دیتا، اے بھی فضائل الصحابہ دی روایت ہے، محدث امام دارا قطنی دی، آپ نے انہوں نے ڈکا فرمایا چپ کر جاؤ، خبردار چپ اگے نہیں بولنا، بس ختم کرو اتھے، او چپ ہو گئے۔ آپ نے فرمایا میں اللہ دا قرآن پڑھ دا پیاں 3 آیات میں امام زین العابدین پڑھ ساں، 2 آیات دے بارے تُساں دسنا ہے تے ایک دے بارے میں آپ دسے ساں تُوانوں۔ ہن او آپ نے آیات پڑھیاں سورہ حشر سپارہ نمبر 28 سورۃ الحشر، توجہ ہے جتھے پایا مقدہ پیا ہے، آپ نے نا او جناب 3 آیات پڑھیاں، 2 پہلیاں پڑھیاں جڑیاں صحابہ پاک دے بارے فرمایا تُساں دسنا ہے تے ایک امام زین العابدین فرمایا میں دساں گا۔ ہن پہلی آیت آپ نے پڑھی جڑی مہاجرین دے بارے جنہاں مکہ چھڈا نبی دے حکم تے مدینے آ گئے، انہاں دے اندر ابو بکر بھی آئے، عمر بن خطاب بھی آئے، عثمان غنی بھی آئے، مولا علی بھی آئے۔ آپ نے آیت پڑھی للفقراء المہاجرین الذین اخرجوا من دیارہم واموالہم یبتغون فضلا من اللہ ورضوانا وینصرون اللہ ورسولہ اولئک هم الصادقون۔ آپ نے فرمایا بھئی یہ پہلی آیت ہے، اللہ فرما رہا ہے بھئی او لوگ جنہاں ہجرت کی تھی، جنہاں گھر بار چھڑے، اپنے مال چھڑے، اللہ دا فضل تلاش کر دن، اللہ دی رضا تلاش کر دن، انہاں نو مال غنیمت نال غرض نہیں، انہاں نو پیسہ دا لالچ نہیں، فضلا من اللہ ورضوانا، اللہ دے فضل دے متلاشین تے اللہ دی رضا دے متلاشین، انہاں دے بارے اللہ خود دسا ہے کہ اللہ دا فضل تے اللہ دی رضا طلب کر دن، تا انہاں گھر چھڑا اپنا مکہ تے ینصرون اللہ ورسولہ، انہاں مڑ اللہ دی مدد ہی کیتی ہے تے رسول دی کیتی ہے تے انہاں دے بارے اللہ فرمایا اولئک هم الصادقون، او سارے سچن۔ آپ آیت پڑھ کے فرمایا عراقیو دسو اے آیت تواڈے بارے اتری ہے؟ انہاں کا کوئی نہ سمجھ دے پائے ہو؟ انہاں کا کوئی نہ، بالکل کوئی نہ، ادو تے اسی جمعی کوئی نہ۔ فرمایا موڑے کائیں آستے، قرآن فرماندہ مہاجرین آستے، انہاں کا جیا سائیں ساڑھے آستے نہیں، آساں اس آیت دے مصداق نہیں۔ آپ نے دوسری پڑھی والذین تبوأوا الدار والایمان من قبلہم یحبون من ہاجر الیہم ولا یجدون فی صدورہم حاجة مما اوتوا ويؤثرون على انفسهم ولو كان بهم خصاصة ومن يوق شح نفسه فاولئك هم المفلحون۔ یہ آیات امام زین العابدین دوسری سنائی، فرمایا او لوگ جنہاں دے بارے اللہ دا قرآن فرماندا ہے جنہاں اپنا گھر بنایا ہے دار تے ایمان، اے دار تے ایمان اے بھی مدینے دے 99 نا ہیں، انہاں چو ایک نا دار بھی ہے تے ایمان بھی مدینے دا نا ہے۔
کہ انہاں جناب اپنا گھر مدینہ بنایا ہے، ایمان بنایا ہے، دار بنایا ہے، انہاں دے بارے اللہ دا قرآن فرماندا ہے انہاں ایڈی جناب مہربانی کیتی کہ اپنے مال ونڈ دیتے، اپنے مال انہاں مہاجرین نو دیتے، تے جناب انہاں دے دل وچ کوئی مال دی لالچ نہیں، اور وہ اپنے نفساں دے اوتے جان دے اوتے انہاں مہاجرین نو انہاں ترجیح دیتی۔ آج تے جناب نہیں بڑھن دیندے نا، ترکی والے شام والوں نہیں بڑھن دیندے، تے بنگلہ دیش یہ برما والوں نہیں بڑھن دیندے، جی میں پاکستان والے افغانستان نو نہیں بڑھن دیندے، ادھر ادا ہی مرو۔ تے انہاں جڑے مدینے والا نے انہاں مہاجرین نو جگہ دیتی، گھر وانڈ دیتی، بیویاں دے دیتیاں طلاق دے کے، توجہ ہے کہ نہیں؟ خیر تے اللہ انہاں دی شان وچ فرماندا ہے کہ انہاں دے دل دے اندر کوئی ذرا برابر بھی محتاجی نہیں، مال دی محبت نہیں، اور او لالچ تو بھی پاک نے، تے انہاں دی شان وچ اللہ دا قرآن فرماندا اولئک هم المفلحون، اے فلاح پان والے اے جنتین۔ آپ فرمایا اس آیت دے بارے دسو اے تواڈے تے اتری ہے؟ انہاں کہا نہیں، تو موڑ پھیٹ لانت نہ مراد توجہ ہے، انہاں کہا نہیں جی یہ بھی نبی دے جڑے اصحاب مدینے والے انصار حضور اے انہاں دے بارے اتری ہے۔ آپ نے فرمایا ہن اے گل پکی ہو گئی، تسا آپ اپنے منہ مننا ہے بھئی یہ دوئے آیات اللہ دے قرآن دیاں اے ساڈے بارے نہیں اتریاں۔ ہن تیسری آپ پڑھی، فرمایا ہن چپ رکھو، اے آیت بھی میں آپ پڑھ ساں تے ایندا ترجمہ بھی میں آپ کر ساں۔ آپ نے تیسری آیت پڑھی، فرمایا والذین جاؤوا من بعدہم یقولون ربنا اغفر لنا ولاخواننا الذین سبقونا بالایمان ولا تجعل فی قلوبنا غلا للذین آمنوا ربنا انک رؤوف الرحیم۔ توجہ ہے، ڈٹ کے بولو سبحان اللہ، اللہ اکبر کبیر۔ آپ فرمایا قرآن فرماندا ہے انہاں دے بارے جڑے انہاں تو بعد آؤن گے قیامت تک مسلمان، انہاں دے بارے قرآن فرماندا ہے او ہن جڑے بخشش طلب کر دن اللہ تو، انہاں دے بارے جڑے پہلے چلے گئے وہ آدن اللہ انہاں نو بخش دے، اور انہاں تو بعد اچ آن والے ایمان اللہ نو بخش دے، وَلَا تَجْعَلْ فِي قُلُوبِنَا غِلًّا لِلَّذِينَ آمَنُوا، اور انہاں دے دل دے اندر ایمان اللہ دی طرف کوئی کینہ نہیں ماسا بھی، تے انہاں دے بارے اللہ دا قرآن فرماندا ہے اِنَّكَ رَؤُوفُ الرَّحِيمُ، انہاں دے اوتے رب مہربان ہے، او بھی جناب اللہ دے فضل تے رحمت والے۔ فرمایا قیامت تک جڑے ایمان والے آسن تے او پچھلاں دے بارے ایمان دے دعا منگسن یا اللہ جڑے ساڈے تو پہلے گئن انہاں نو بخش دے، تے تسا میرے سامنے انہاں دے بارے غلط گلاں پا کر دیو۔ لہذا اس آیت جڑی میں 3 پڑھی ہے اے دے وچ بھی تسا شامل نہیں، نہ پہلیاں 2 وچ ہی نے تے نہ اس 3 وچ ہی نے، لہذا تسا گرو جہنم والے آندا ہے تسا میری بارگاہ وچوں نکل جاؤ، تسا بہ نہیں سکدے۔ اگے آپ نے نہ ہن او الفاظ پڑھے امام زین العابدین نے یہ تیسری آیت پڑھ کے تے آپ نے فرمایا الا تخبرونی انتم، فرمایا جڑیاں 2 آیاتاں میں پڑھیاں تسا انہاں کھا نہیں، آپ نے فرمایا ہن انج کرو اخرجوا عنی، فرمایا میری بارگاہ چوں نکل جاؤ۔ جڑا اج طبقہ پھردا ہی نا دھوں دے مارے کالے، اے امام زین العابدین دی بارگاہ چو چکے ہوئے نہیں۔ آپ فرمایا اخرجوا انی ما فعل اللہ بکم، اللہ تعالیٰ تو انو جہنم سٹے، تسا ہو جہنمی، اخرجوا میری بارگاہ چو نکل جاؤ۔ آپ نے انہوں نے ڈانٹ کے تے بجا دیتا، فرمایا جڑا آل بیت دی بارگاہ چ بہ کے تے ابو بکر و عمر دے بارے غلط نظریے عقیدے رکھے گا وہ مڑ ساڈے کول بہ نہیں سکدا، نکل جائے۔ بول تو صحیح یار سبحان، اے بھنگ پی تے میں گل نہیں کر رہا نعوذ باللہ من ذالک، جڑے پیندے پتہ نہیں کی بول جاندے، میں تے اللہ دا قرآن پڑھا، نبی دی حدیثاں پڑھیاں۔ ایک روایت پڑھ کے تے پھر کربلا دا کچھ منظر پیش کراں گا، صحیح اس رنگ وچ نہیں جویں ہور کر دین، ہاں جی میں صحیح روایت نال پڑھاں گا۔ امام ذہبی دی روایت ہے، اے بھی امام زین العابدین دی ہے، پڑھاں۔ بھائی سوال لکھا اس کا آج شہادت دا دن ہے، تے میں تا کیسا جائے بھائی یہ لکھا ہے اگر وہ 40 سال دا ہے، 50 دا ہے، 60 دا ہے، 70 دا ہے، تے اے 70 سال ہے تو شہادت کو نہیں سنی؟ جی جی شہادت دا ہے لیکن اگے بھی تو سنی ہے، جڑی ہے میں کر رہے ہیں یہ نہیں سنی۔
اہل سنت دا عقیدہ ہے کربلا دے جڑے 10 دن ہیں خالی اہل بیت دا ذکر نہ کیتا جاوے نال حضور دے اصحاب دا کیتا جاوے بعد مذہباں دی مشابہت نہ ہوے تے ساڈے جڑے اہل سنت ہیں او لطف اندوز ہون ہن میں جنی شان بیان کیتی ہے اصحاب تے اہل بیت نو رلے رکھ کے کیتی اے ہوئی ایمان ہے توجہ ہے کہ نہیں خیر میں پڑھاں گا تھوڑی جی تے ضرور پڑھاں گے انشاءاللہ امام زاہبی دی روایت ایک بندہ آیا ہے او بھی دھوں کالا امام زین العابدین دے کول آتے آخدہ ہے اخبرنی ان ابی بکر میں نو ابو بکر دے بارے دسو رکھا نہ لیا رکھا تے مسئلہ ہے اگر بندہ غلام اصحاب دا تے او ابو بکر اگر آکھ رہے تے حرج نہیں تے اگر دل چ کوڑ ہوئے تے مڑ آکھے ابو بکر تے مڑ بڑا فرق ہے تے امام زین العابدین تے مڑ دید علیہ نا جدو او سوال کیتا ہے امام زین العابدین سمجھ گئے اس بیڑے دا اندرو اسٹیشن خراب ہویا وڑا اس جدو آکھانا اخبرنی یا نبی بکر ابو بکر دے بارے دسو آپ نے فرمایا تینو خیر ہے چپ کر سوال عجیب کیتا ہی او تینو سوال کرن دا پتہ ہی نہیں سوال کیویں کری دے آپ نے انہوں ڈانٹا فرمایا جے سوال کرنا ہے تے انج کر کیویں اخبرنی ان ابی بکر الصدیق فرمایا انج سوال کر کے حضور مینو ابو بکر صدیق دے بارے دسو صدیق نال آنکھ آپ نے جدو انہوں وال دسا نا بھئی سوال انج کر ہن او بندہ نا اگو روب پاون لگا اندروں انہوں دھواں تا پیا دکھ بھئی میں تا آیا ہوں تے بھئی نعوذ باللہ اے بھی جی میں میرا زینہ اے اہل بیتی اوے میرے نال رل جاسن تے آپ تا سمجھ گئے بھئی یہ نامراد دھوں دا مریا ہے آپ نے فرمایا انج کر الصدیق آکھ تے اس نا اگو جناب بڑا حملہ کیتا کہ روبے چاہ جاسن اگو آکھن لگا تو سمی ہی صدیقہ حضور امام زین العابدین تو صحیح ابو بکر نو صدیق آکھ دے ہو آپ نے فرمایا سماہو صدیقاً من ہوا خیر منی رسول اللہ والانصار والمہاجرون فرمایا بیڑیا میں کی آخنا جیڑا ساری امت چبے ترے رسول اللہ او بھی ابو بکر نو صدیق آخ دن مہاجر اصحاب بھی صدیق آخ دن انصار اصحاب او بھی ابو بکر نو صدیق آخ دن آپ نے جدو ایک گل کر لئی تے فرمایا فخرج تو آنا بہ جا باؤ باؤ چاس بناوی باؤ کیویں مڑ گل ہے آپ فرمایا اٹھ فخرج فاذهب فرمایا اخرج نکل جائے تو چلا جا میری بارگاہ چھو او جدو اٹھی تے جاون لگا نا تے امام زین العابدین فرمایا ایویں خالی نہ جا اہل بیت دے در تے آئیں فیض لئی جا آپ نے پچھو ساڑھ کے فرمایا روک انج کر احب ابا بکر و عمر ابو بکر تے عمر نال محبت کر وَتَوَلَّاهُمَا فرمایا خالی محبت نہیں انہوں نال پکی دوستی رکھ ما کانا من امرن فی عنقی فرمایا پیار ابو بکر تے عمر نال تو رکھ اگر اس وجہ نال جنت دے درجے دے وچ کسے درجے تو تینوں روکا گیا میں امام زین العابدین تینوں ہاتھ تو پھڑ کے میں جنت لے جاسا مات تیرے ذہن چوے میں ابو بکر عمر نال پیار کیتا تے میں جنت وچ روکا جاسا فرمایا کسے درجے تینوں اگر کسے فرشتے روکا تے میں امام زین العابدین میری گردن تے بھا رہی میں ضامنہ میں پھاتے تینوں جنت لائے جاسا یوں بیان کرتے ہیں سنی داستان آل بیت جڑا حضور دے عذاب دے بارے ایک حرف بھی بولے تو بھی انہوں آکھ فخرج فخرج فاذهب مرچاس نہ بناوی نہ تے اپنا ایمان برباد کر بیٹھے گا تو صدقے جاوا میرے پاک رسول اللہ دی آل بیت رضوان اللہ تعالی علیہ مجمعین محبت کرن والے رسول نال جدو پاک رسول اللہ دے دین تے اوکھا ویلا ہے پاک مولا حسین
2 یا 3 دن رہندے سن دنیا جناب حج نو آ رہی رسول اللہ دے پاک نواسا کربلا جا رہے ہیں پہلے مدینہ تو مکہ مکہ تو چل جناب او کربلا دے میدان دے اندر آئے میرا پاک حسین دین دی خاطر آیا تے صبر نال آیا مجبوراً نہیں آیا آپ خود اپنے جناب ہوش و حواس نال آئے نے مجبوری نال نہیں آئے یار دی منظوری نال آئے نے اللہ دے حبیب جو فرمایا سی حضرت اسماء پاک فرماندے جبرائیل محبوب خدا دی بارگاہ دے اندر او شیشی لے کے آیا کربلا دے شہیداں دے خون دی آن کے پیش کی دی یا رسول اللہ مٹی مبارک جدو سرخ ہو جاوے گی جناب دی اہل بیت او مبارک افراد مولا حسین دے خاندان کو شہید کیتا جاوے گا آج جو 10ویں دا دن آیا ہے امام حسین رضی اللہ تعالی عنہ امام حسین رضی اللہ تعالی عنہ میدان کربلا دے اندر جتنے جانثار 34 افراد اہل بیت دے ہیں سن سید سن باقی جڑے حضور دے اصحاب دے اولاد دی اولاد سی حضور دے اصحاب دے پتر سن اہل بیت دے افراد بھی سن حضور دے اصحاب دی اولاد بھی سی پاک حسین 10ویں دی رات نو دیوا بند کر چھڑیا آپ نے خطبہ دیتا فرمایا بیلیو ہو اگر کسے جانا کہ واپس ٹر جاوے میں تا دیوا مسما دیتا ہے میں حسین نہیں جاواں گا توجہ ہے آج تے جھوٹیاں پتہ نہیں کی روایات بیان کیتیاں جان دیاں ایک ذاکر نو سون او اسے واقعہ نو ہور طرح بیان کر سی دعا ہور طرح تریہ ہور طرح سننی نو سونو ہور طرح دعا ہور طرح 10واں ہور طرح 20واں ہور طرح 17واں ہور طرح 50واں ہور طرح ہر کوئی اپنے رنگ چنا نال پچراں لاتے تے جناب این بنا سوار کے تے او پیش کردہ وچ کوڑ بھی آ جاوے تے آوے پیا او مرے جدو حسین سچا ہے ان دی ذات تے کوڑ کیوں مرے وہ تے خاندان ہی سچا ہے مولا علی سچا ہے بھاویں اختلاف رہے صحابہ نال سیدنا امیر معاویہ پاک نال لیکن حق مذہب تے سچ تے علی نال ہے نا سچے علی ہیں جنگ جمل دے اندر بھی سچے علی ہیں صفین وچ بھی سچے علی ہیں حق علی دے نال ہے توجہ ہے نا بڑے بڑا کلو ہو جاندی ہے یار لیکن اونا کل جو ہویا ہے دو میں تھوک ثواب دے حقدارن عذاب دے نہیں کہ مذہب اہل سنت میرے مولا حسین امام حسین بیمار امام حسین شہید کربلا رضی اللہ تعالی عنہ خطاب فرمایا ہو شہادت دی عظمت بیان کی تھی اپنے خاندان و صدر دی تلقین کی تھی علی اکبر بھی گئے میدان کاردار دے اندر شہادت نوش فرمائی عبید اللہ ابن زیاد جنہوں جناب یزید نے بڑا سخت خط لکھا پہلا والا جڑا جناب تھوڑا دیا ماتھا سی گورنر معدول کر دیتا اے سخت زیاد ظلم دیا پچھو داستانہ سن عبید اللہ ابن زیاد دیا انہیں خط لکھا یزید نے کہنے لگا عبداللہ ابن زیاد خبردار حسین پاک نو ہر حال اچلے کیا نہیں تے سخت جملے میں لکھے کہ اگر حسین نو لے کیا گیا پھر میں تیرا ہدہ بلند کر دیا گا یہ نہ لے کے آیا معذور کر دیا گا زندگی تیرے جناب ذلت والی گزارنی پڑنی ہے اشارہ کنایا وچ کر دیتا ہن بڑے کی عبید اللہ ابن زیاد امام حسین رضی اللہ تعالی عنہ دے ظلم ڈانے شروع کیتے جتنے اہل بیت افراد دے نفوذ قدسیہ سن عرش فرش رلے انہاں پاکاں دے خون دے قطرے دا مول نہیں ہو سکدا ایک خون دا قطرہ عرش تو بھی اعلیٰ فرش تو بھی اعلیٰ کوئی شے مقابلہ کر سکتی نہیں خون رسول دا ہائے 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 امام زین العابدین جان لگن ہائے ہائے مولا علی دے بیٹے سن بہادر دلیر شیر صبر دے پہاڑ جرت دے پیکر اپنی ہمشیرہ محترمہ نو فرمایا زینب رضی اللہ تعالی عنہ وسلام اللہ علیہ فرمایا میری بہن تیریاں رگاں دے اندر بھی علی دا خون ہے میری وصیت ہے کربلا دی آخری وصیت مولا حسین جان لگیاں ملنگا نو بھی چاہی دا بے او بھی اس وصیت تے عمل کرن آپ نے ہمشیرہ نو فرمایا میں جا رہے ہیں شہادت ہو جانی ہے نہ گریبان کھولنا ہے نہ دوپٹہ اتارنا ہے نہ وین کرنا ہے نہ رونا ہے کی کرنا ہے صبر کی کرنا ہے صبر کرنا ہے میری بہن صبر کرنا ہے صبر دی تلقین کر کے جا رہا آخری وصیت مولا حسین دیے سی آپ گئے
لڑے، علی دا خون سن، بڑی بہادری نال کئیاں انہاں ظالماں نو منافقاں نو واصل جہنم کیتا ہے۔ علی دے شیر تے یک بارگی حملہ ہویا ہے، ہر پاسوں تیر تلوار چلن، آپ دا جسم مبارک چھلنی ہو گیا ہے، خون دے نال کوئی جسم دا ایسا آزا نہیں جتھے تیر تلوار دے کٹ نہ آئے ہوں۔ مولا حسین ڈگے نے ظالمہ ظلم دی اخیر کی تاریخ اسلام دے اندر سب تو زیادہ جڑا ظلم ہے وہ میدان کربلا ہے۔ 50 سال نہیں گزرے کہ پورا خاندان نبوت سوائے امام زین العابدین دے شہید کر دیتا گیا، امت ایک کیتا ہے شہید ہوئی۔ پھر اتھے نہیں وہ ظالم رکے، آپ دا سر مبارک کوفہ دیاں بدارہ دے اندر پھیلایا، دمشق دے اندر یزید دے دربار دے اندر رکھا ہے۔ او بدبخت زمانے دا فاسق، فاجر، عیاش، بدماش، پلید، وحشی مولا حسین دے سر مبارک تے چھڑی مار دے۔ حضور دے صحابی بیٹھے سن، آپ نے فرمایا یزید حیا کر، اے او سر مبارک ہے، رخسار مبارک ہے جتے اللہ دے نبی بوسے دیں دے۔ ظالم حیا کر، اس ظالم نو انہا حیا نہیں آیا، خاندان رسول دی بیجتی کی تھی، اور حق بندہ ہے ظالم دا اگر اس حکم نہ کیتا تو اس کتے نو معذول کردہ، اس جہنمی نو واصل جہنم کردہ، اس دے نال جتنا لشکر سی انو معذول کردہ، سزا دیندہ، بجائے سزا دے اس ظالم نے عہدے دیتے، انہوں نے شاباش کی تھی اور خاندان رسول دی بیجتی کی تھی۔ آج دا 10 دا دن میدان کرب و بلا دا شہادت دی گواہی پہ دیندہ ہے کہ مولا حسین ظالم دے سامنے نہ جھکے ہے نہ وکے ہے۔ خون علی دا پاک سی، صبر نال، جرت نال مقابلہ کیتا ہے۔ کئی ظالم بکواس کر دیں، پانی بند ہویا ہے اور بھائی تے حسین منگن گیا کھلا، علی اصغر نو چاہ کے گیا ہے اور مینوں نہیں دین دیو، اس بال تے ترس کرو۔ میں کہا پھٹ لعنت کتے، حسین لے کے جا رہے پانی دیو۔ اے تے او خاندان وچوں نے ہاشمی تے ابراہیمی خون نے جد امجد ابراہیم خلیل اللہ نے جدو آگے جا رہے ہیں تو جبرائیل آئے کھلیں، حضور آگ نیڑے میں آیا کھلا، کوئی دسو، فرمایا واپس چلا جا، حضور آگے جلا دے گی۔ آپ فرمایا تیری حاجت نہیں، جد نال حاجت ہے میں جاننا میں رب نہ لے۔ حضور پھر رب نو آکھو، فرمایا نہیں آکھا نہ جان دے۔ یہ انہاں دا خون مبارک تے نسل کنبہ مبارک انہاں دا تے 6 مہینہ دا امام حضرت عبداللہ جنہ دا نام امام 6 مہینہ دا بچہ لے کے گئے کھڑے سن، چھوٹے بچے نو 6 علی اصغر المعروف لیکن عبداللہ انہاں دا نام ہے کہ اینو دے دیو۔ میں کہا پھٹے اشارہ کرے نہ صرف اکھ دا تے اے فرات دا پانی کی جنت دیا نہرہ قدمہ چوگا، حوض کوثر بھی کربلا چوگیا، تسنیم بھی کربلا چوگیا، سارے جنت دیا نہرہ دے پانی حسین دے قدمہ چوگینا۔ مگر ظالمہ ظلم نہ کر، مولا حسین دی جرت نو انہاں دے میدان کربلا دیا شہادتہ نو مسخ نہ کر، تاریخ دے اوراق سیاہ نہ کر۔ آج تاریخ چمک کے دس رہی ہے کہ زہرہ دے لال نے ظالمہ تو پانی نہیں طلب کیتا۔ او یار تو آ تیرے شریک دشمن، تو کہتے میں بھکھا مر جاواں میں شریک تو نہیں منگنا، تو انجو اکھل ہے تے مولا حسین دا اکھل ہے میں کو پانی دیو، میں کہا مولانا تے تیرے بوتے تے ظالمہ حسین پانی نہیں منگے۔ ہاں جی، حسین اللہ دی رضا تے راضی رہن، صابر رہن، شاکر رہن۔ اپنے 34 افراد جڑے اہل بیت دے خاندان وچوں ہے سن، جنہ دے اندر مولا حسین دے بیٹے بھی ہے سن، انہاں دیاں بھی شہادتاں ہوئیاں اور خاندان نبوت دیاں ہوئیاں، حضور دے اصحاب دے بیٹاں دیاں شہادتاں ہوئیاں۔ مولا حسین ساریاں شہادتاں قبول فرما لئین، پر ظالم دے اگے حسین جھکیا نہیں۔ ساڈا پیر بہو بول رہا ہے، آکو سبحان اللہ۔ سلطان العارفین پیر بہو بولیا، فرمایا عاشق سوئی حقیقی جہرا یارا قتل مشوق دے منی
آتے مکھ نہ موڑے پیا سہ تلوارا کھنے جت وال ویکھے او سونا راز مہیدہ عاشق لگے او سے بننے سچا عشقی او حسین علی دا سر دے راز نہ بننے شہادت عظیم مولا حسین دی اہل سنت دا کیتا کربلا دے دن رونا پٹنا وین ندوے ورڑے تے جناب منجیاں مودیاں سٹنیاں تے آئے وائے تے جناب کوٹ پھٹ تے گرے بان تے جناب بے شرمی دے مدارے تے بے صبری دے مدارے اہل سنت دے نزدیک مولا حسین دا ذکر کربلا دے دن انج کر کہ عرش دا رحمان بھی آکے سبحان اللہ ٹھر ٹھر کے کر یاد حسین ذکر حسین جرت حسین عظمت حسین حیاء حسین پردہ اہل بیت جرت اہل بیت بیان کر انہاں دی شہادت دا ذکر کر انہاں نو اس طرح نہ رو جی میں ڈرامے نال رویا جاندہ ہے جان تے مو انج رو کہ تیرا دل روے اور آنسو چلن کوئی بےہودہ کلمہ شرع دے خلاف منہ وچ نہ نکلے ہونٹ تے بند ہون پر آنسو جا رہے ہونٹ جی اچھا آنسو جاری ہون آنسو جاری ہون اللہ اکبر کبیرہ اللہ او جڑا انداز ہے نا جی میں صحیح عرض کراں خاندان نبوت ہے ہاں تاریخ بڑی ہے او دے سنانے او دے وچ نا او دے وچ میری گل سنو کوئی ایک حرف بھی بے ادبی دا اگر میری زبان چوں نکل گیا میرا تقید ہے میری زندگی برباد ہو جانی جدو بیان کرن والے دی ہو جانی ہے تے سنن والے دی کتھوں رہن تاں تے بزرگ فرماندے بد مذہب دی صحبت وچ نہ بہو انہاں دے بیان نہ سن انہاں دے واز نہ سن بھاویں تینوں چھڈن تک قرآن نہ ہو سکدا ہے کوئی بے ادبی دا ایسا واز تے جملہ کہہ دین جے دے نال خود بھی بے ایمان اگے بھی ہے نے تے نال تیرا ایمان نہ برباد کر دے قدم خدا دے کر کے آنا شان عظیم اساں انہاں کربلا دے شہیداں نو ارباں خرباں ملیناں بار انہاں دی بارگاہ سلام عقیدت پیش کرنے اے شہیدان کربلا نبی پاک دی اہل بیت خاندان رسول اساں مسلمانہ دا جناب دی بارگاہ سلام ہوئے حسین اے علی اصغر جناب دی بارگاہ ساڈا سلام ہوئے تے میں نہ یقین کرو جویں دا تہاڈا ساؤنڈا میں نہیں جھوٹ بول رہا اللہ میں فول پیراں تو سر تک میں زور لا کے نا اس وقت میں تھک چکا رات دن میں چلنا 10 دن 2 3 4 محفلاں پڑھ کے میں اس مقام تک پہنچا میں ہاں لیکن میرا نہیں ہوں قوت میری مینوں اگاں اجازت دیندی تے انشاءاللہ پھر کدے سجے کھبے بیان کریں گے اللہ سونا ایسے تے ساڈا عقیدہ مضبوط رکھے آخری حدیث میں سنا دینا فضائل اہل بیت دی حضور نے فرمایا ہاں اے میں حدیث پڑھ دینا نبی پاک دی اہل بیت دی اللہ دے نبی فرمایا میری اہل بیت کشتی نوح دے مثل ہے ہاں جی کی مطلب وہ جڑی کشتی نوح نا جدو طوفان آیا اللہ رب العالمین نے فرمایا نوح علیہ السلام کشتی تیار کرو تے کرو کنج میں اللہ دی نگاہ وچ تیار کرو میں رب ویکھاں کرو تیار یعنی نوح علیہ السلام اللہ دی نگاہ دے اندر کشتی تیار کی تھی طوفان نوح آیا تے پہاڑاں تو اونچا سارے غرق ہو گئے بچے اوے جڑے کشتی وچ آ گئے او محفوظ رہ گئے تے اللہ دے نبی فرمایا میری اہل بیت کشتی نوح دے مثل ہے جیڑا انہاں دے نال محبت رکھن والا بن گیا انہاں دی عقیدت دی کشتی دے اندر سوار ہو گیا انہاں دی محبت دے اندر سوار ہو گیا او بھی کامیاب ہو گیا او بھی پھر غرق نہیں ہویا او بھی امان پا گیا تو اللہ دے نبی فرمایا جڑی میں حدیث بیان کرن لگا انا تارکن فیکم الثقلین توجہ ہے ما ان تمسکتم بہما لن تدلوا بعدی حتی یارد علی الحوض کتاب اللہ وعطرت اہل بیتی
حضور فرمایا میں دو بھاریاں چیزاں تواڈے درمیان چھوڑ کے جا رہا، اگر مضبوطی نال انہاں نوں پھڑو گے میرے بعد تسا گمراہ نہیں ہوو گے حتیٰ کہ حوض کوثر تے میرے کول آ جاؤ گے۔ یہ دو بھاریاں چیزاں کی، ایک اللہ دی کتاب قرآن، دوسرا میری اطرت اہل بیت۔ یہ دو بھاریاں چیزیں اللہ دے نبی فرمایا میں چھڑ کے جا رہا، انہاں نوں مضبوط پھڑو گے میرے بعد کدے گمراہ نہیں ہوو گے، کدے بھی گمراہ نہیں ہوو گے حتیٰ یارد الحوض، حتیٰ کہ میرے کل حوض کوثر تک اپڑ جاؤ گے۔ اور پھر کیے فرمایا وہ دو چیزاں اللہ دا قرآن ہے تے میری اہل بیت، بغیر اہل بیت دی محبت دے نہ ایمان قبول ہے نہ تیرا عمل قبول ہے، بغیر محبت اصحاب دے نہ ایمان قبول ہے نہ عمل قبول ہے۔ اہل بیت دی محبت اہل سنت دے اتے فرض ہے، جی میں نماز فرض ہے، روزہ فرض ہے، صاحب طاقت حج زکات فرض ہے، ایویں اہل بیت دا پیار بھی فرض ہے۔ آمین وما علی الا البلاغ المبین۔ یار زندہ صحبت باقی۔